میرا دل لفظ چینج کر کے آخا ادب سن دیا دیو وکیل حسین تے آلیہ دا جدا ترکو فیدو پیا ہو بوندے عباس بڑے جیدے ربشار چمید آباد رہو مالک توڑی زندگی دراز کرے میں پھر پڑھ دینا وکیل حسین تے آلیہ دا جدا ٹولا کفیدو پیا او بودے رے عباس بڑے جیدے رخشار چمیدار یا سر جاؤ میرے لپاس کو جڑا پیو دے خدا نتیو لے گئے دیوال بھیڑ دے خیمے گیا ہو گللا عباس بڑے جب بوچر توئے رونار اجڑ مادمی ارادار میرے مولا دی آواز دی مسلم تے کوفے بج رہے قدمات ہاتھ لا گیا دا میرا سردار توڑا حکم ہویا میں کوفے بج رہے اگر اجازت دیا دو قدرہ کنال لے وجہ میرے مولا دی آواز دی ماں تیرا ترکا تیرا جلدی دنال کھا رہے میری شہر دی تے جناب مسلم رو دے وجہ آئے میری شہر دی آواز دی میرا سردار کیوں رو دے ہو جناب مسلم دی آواز دی میرے سردار میرے حکم دیتا ہے جو کوفے بج رہے انہیں قدمات ہاتھ لا کے آدھی میں نہیں آدھی نامد کوفے تے کمرات پرید تلاوے بی بی آدھی میرے بالا دا سن چھوٹا ہے بلا جلدی دیر جتنے مادمی ازدار سر چاوے آئے میں اوین کر رہا جب ہے تو میرے حصے دی عمل چامو کیا حاضری ہو گئی ضروری حاضری جتنے مادمی ازدار کمی نظر یاد گھرنایا جے چول جاؤ میں قتل کرے نا جس وجہ قتل لنا میں چھوٹا روندہ کھڑے وڈائی روندہ ہے وڈا روندہ بھیراد پاسڑے کے آدھے پاڑے اللہ کھوڑ لا چاچولا راوے خنئی سجیرادہ اسامانو جی دے نام بیل سنگ دے گا نہیں ماما مداد چھوٹا روندہ کھڑے ترارے کے آدھے اے جھیری کا دے ماشاءاللہ ماشاءاللہ جزاک اللہ